السلام علیکم، امید کرنا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کردے آں۔ صبح صبح the time J, ٹائم کوئی 9:15 ہو گئے جے تے ڈیرے آ گیا۔ تے باقی جیہڑا نا اج تہانوں وکھانے آں اپنی اج دی روٹین۔ تے باقی کل جیہڑا نا، کل وی میں صبح توں لے کے شامی تک ولاگ وکھایا سی۔ تے اپنی ساری اج دی روٹین وی تہانوں وکھانے آں۔ بٹ اج جیہڑا نا میرا ہی صلاح وے، ایہہ جیہڑا نا اج تہانوں جیہڑا نا کل والی روٹین نہیں وکھانی، کیونکہ بندے بور ہون لگ جاندے نیں۔ اج تہانوں وکھانی ہے وچ ہور ہور روٹین، مطلب جیہڑی کل نہیں سی وکھائی روٹین، اج اوہ والی وکھانی ہے۔ تے کل پٹھے لین گئے ہاں تے تہانوں وکھایا سی، اج پٹھے لین جانے نیں، تہانوں نہیں وکھانا۔ تے باقی ولاگ ویکھنے توں پہلاں پہلاں جیہڑے بندیاں سبسکرائب نہیں کیتا وی، چھیتی چھیتی کرو سبسکرائب۔ تے میرا ولاگ اینڈ تک ویکھو، تہانوں آوے دا مزہ۔ تے باقی ادھر اپنیاں مجھاں ویکھو، چیک کرو، کھلوتیاں نیں، کجھ بیٹھیاں نیں، گالی شنگالی کر رہیاں نیں۔ دھپ کڑک چڑھی اے، تد ود جیہڑا نا چس لے رہیاں نیں دھپے بہہ کے کٹیاں شٹیاں۔ وچھی وی، گھوڑی اپنی نیلی ادھر ایہہ کھلوتی اے، ادھر اپنا مجنوں وی اوہ کھلوتے آ، چیک کرو۔ کیوں وے مجنوں؟ ایہناں نوں وی جیہڑا نا ویہلیاں ہو کے پٹھے شٹھے لیا کے تے جیہڑا نا ایہناں نوں وی جیہڑا نا باہر کڈھاں دے، جھٹ پھراں ٹراں دے۔ ادھر اپنی حویلی والے جیہڑے نیں اوہ وی جیہڑا نا دھپ سیک رہے نیں۔ ہن چلنے آں، چل کے پٹھے لیاؤنے آں، فیر آ کے تہاڈے نال گلاں باتاں شیئر کرنے آں۔ ہاں بھئی، پٹھیاں دے ٹک چپڑ آئے آں تے ایہہ وے اپنا جودرا، ہن وڈھنے آں جودرے نوں تے وڈھ کے فیر چلنے آں ڈیرے۔ ہاں بھئی، کٹا وی اپنا آ گیا۔ ادھر چیک کرو، پٹھے وڈھ گھتے نیں ادھے کو، اوہ چیڑی لاہنے آں تے لد کے تے فیر ویہنے آں بندے نیں کہ نہیں۔ جے بن جاندے نیں تے فیر چلنے آں پٹھے لے کے ڈیرے۔ ہاں بھئی، پٹھے لد لئے نیں، ہن چلنے آں ڈیرے، چل کے جیہڑا نا فیر کترنے آں۔ ہاں بھئی، پٹھے شٹھے وڈھ آئے آں تے شہاب صاحب ڈیرا لے کے پئے آؤندے نیں۔ اوہ اپڑ آئے نیں اوہ ڈیرے دے کول۔ چیک کرو، کیمرے صاف ہو۔ ہاں، اوہ تھوڑے تھوڑے نظر پئے آؤندے نیں۔ باقی گھوڑی دی چادر چکنے آں، اندر دھپ شپ جائے، دھپ کڑک نکلی اے۔ ہن ایہہ چادراں دیاں گنڈھاں کھولنے آں تے چادراں چکنے آں۔ ٹھیک اے، ٹھیک اے۔ او بھائی، گھوڑی نوں باہر کڈھ لیا، لیٹنی شیٹنی مارن لگی اے گھوڑی۔ تے جیہڑا نا مجنوں اندر ہی اے، ہن گھوڑی نوں بنھنے آں اوتھے کلے تے۔ ہاں بھائی، گھوڑی شوڑی باہر بنھ کھڑی اے، ٹائم 1 دا ہو گیا تے باقی اج اے جمعہ تے چلنے آں ہن پنڈ۔ پنڈ چل کے جیہڑا نہانے آں، کپڑے پانے آں دوجے نویں، تے فیر چلنے آں مسجد چ جمعہ پڑھن۔ موٹر تے تے گنے دا کھڑا چھڈ دے کہ نہیں؟ اک مٹھی اے۔ چل، ایہہ وی مینوں دے دے، صحیح نہیں۔ اوہ خیر ایہہ کہ چل، ادھی میری۔ ٹھیک آ؟ نہیں؟ مینوں پہلے کھا لین دے۔ ویڈیو بندی آ پئی، پورا دے دے۔ آہ ویڈیو بندی آ پئی۔ آہ ویڈیو بندی آ پئی۔ مٹھی دے دے اراں، ویڈیو بندی آ پئی، ویکھ لے ویڈیو بندی آ پئی۔ ہاں بھائی، نہا کے نویں کپڑے پا لئے نیں تے کمنٹ کر کے دسیو ہن میں کیسا لگ رہیا۔ باقی ہن چلنے آں مسجد وچ، مسجد چل کے تے نماز پڑھنے آں۔ ہاں بھائی، نماز شماز پڑھ کے تے جیہڑا نا ڈیرے ول ٹر پئے آں تے باقی ہن چلنے آں ڈیرے ول تے چل کے جیہڑا نا دھاراں شاراں کڈھنے آں۔ طیب ہوراں ساڈے جاندیاں نوں پٹھے کتر کھڑے ہونے نیں۔ ہن طیب ہوراں واسطے جیہڑا نا چاٹ کرن لگے آں، اوہ کھاندے نیں نالو نال، اوہ کھا لین دے تے فیر جیہڑا نا مجھاں دیاں دھاراں کڈھ لاں دے۔ بھئی ڈیرے اپڑ آیا، اوندیاں نوں احمد صاحب نے پٹھے شٹھے پا کھڑے نیں مجھاں شجھاں نوں۔ ہن جیہڑا نا ایہہ گاں نوں پانی ڈا کے اندر بنھنے آں، فیر کڈھنے آں دھاراں۔ ادھر چیک کرو، ایہہ حویلی آلیاں نے پٹھے کھا کے اراں آ کے فیر جیہڑا نا پٹھیاں واسطے کھلوتیاں نیں بھئی ہور پاؤ سانوں۔ ایہناں نوں جیہڑا نا جھٹ کو ٹھہر کے فیر پٹھے وی پانے آں۔ لو ہاں بئی، ہن اس مجھ دے چھڈنے آں کٹا آیا لو، فیر اوہنوں چونے آں۔ چل بھائی۔ ہاں بھئی، کٹا چھڈ لیا، ہن جیہڑا نا ایہہ مجھ چونی آ۔ ہاں بھائی، دھاراں شاراں کڈھ کے دودھی صاحب نوں ددھ دے لیا جے، تے ہن چلنے آں ڈیرے، تے چل کے جیہڑا نا نکیاں کٹیاں شٹیاں نوں ڈاہنے آں پانی، تے پانی شانی ڈاہ کے تے فیر جیہڑا نا پٹھے کترنے نیں، پٹھے کتر کے جے ویہلے ہوئے نا، فیر اج وچھیرے نوں کڈھاں دے باہر، نہیں تے اج ہی کڈھنا سی دوپہری، پر اج جمعہ سی تے اسی جمعہ پڑھن ٹر گئے ساں۔ ہاں بھئی، آ کے بھانڈے شانڈے دھو رہے نیں تے پانی شانی وی ڈیہہ گیا۔ احمد صاحب ہن ادھر جیہڑا نا پٹھے پان لگ گئے نیں اندر۔ آہ کترنے پینے نیں ایہہ۔ بھلا بچا لو کوئی تھوڑے بہت۔ پوانے پینے نیں کہ نہیں؟ نہیں۔ ٹھیک ہے، مہربانی فیر۔ ہور کی نبیڑنے، کماد ہی لیاؤنا اے، مکدا تے۔ پانی ڈاہن والا ٹائم۔ اے نکیاں نوں؟ کھلوتے نیں کہ؟ کھلوتے نیں۔ پھاڑنے آں میں فیر ادھر نوں پانی بہا لاں، دو بچے رہندے نیں اوہناں نوں۔ ہاں بھائی، جیہڑا نا کترائی ہو گئی اپنی شروع۔ ادھر چیک کرو، مجھاں نوں احمد صاحب نے ہرے پٹھے پا رہے نیں، ہور اندر وی پے گئے نیں پٹھے۔ ہن جیہڑا نا دودھی صاحب نوں دُدھ شُدھ دے رہیا، پانی شانی ڈیہہ گیا، باقی سارا کم ہو گیا، کم رہ گیا بس جیہڑا نا مجھاں اندر بنھنے والا پٹھے کتر کے۔ جیہڑا نا ہن پٹھے کتر کے تے فیر مجھاں اندر بنھنے آں۔ ادھر شام پے چلی اے تے جیہڑا نا اج مجنوں نوں کونی باہر کڈھیا۔ تے جیہڑا نا ہن اگلے ولاگ چ مجنوں نوں باہر ضرور کڈھاں دے کل آلے چ۔ تے اج کونی کڈھیا، چلو خیر ای اے۔ باقی ہن جیہڑا نا پٹھے کترانے آں نالو نال، پٹھے کترا کے تے فیر جیہڑا نا مجھاں اندر بنھنے آں۔ پٹھے شٹھے کتر کے تے ہن جیہڑا نا کماد لے کھڑنا سی ڈیرے صبح باتے، تے ہن جیہڑا نا شاپ تے احمد صاحب کماد لین آئے نیں۔ میں کہیا چلو میں وی نال چلنا، چل کے جیہڑا نا کٹا شٹا پھڑ کے رکھنا۔ کٹا جیہڑا نا نال کنک کھا جاندا اے، فیر ایویں لانبھے پئے لبھدے نیں۔ تد واسطے جیہڑا نا احتیاط ضروری اے۔ تے ہن اوہ لدی آندے نیں تے میں کٹا پھڑ کے کھلونا۔ ادھر سورج ڈب گیا اے، ادھر اپنا سٹیلا چیک کرو، واہوا ہی ہو چلا اے۔ ایہدا کھتا وڈا اے تے ایہہ ذرا نکا نکا اے۔ لدی آوو، لدی آوو۔ میں کٹے تے بیٹھیا، فٹافٹ کرو۔ لد کتا اے۔ اج تھوڑا ہی کھڑنا جے کل نالوں، یاد رکھیو، بھاویں چوکھا لد کرو۔ میں نہ رج جی۔ صحیح گل اے، مذاق تے نہیں۔ دو دو پھیرے ہور ترو تے رج جے۔ ہنیرا پے جانا کی۔ ہاں بھائی، کماد لد کتا اے۔ ہن کٹے نوں کھڑنے آں ریورس، ریڑھی چ جوڑنے آں، فیر چلنے آں۔ چل بھائی، چل، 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 چل۔ لو ہاں بھائی، جیہڑا نا کماد شماد لیا کے لاہندے جے پئے۔ ادھر چیک کرو، کٹیاں شٹیاں پٹھے پئیاں کھاندیاں نیں، مجنوں وی کھاندا پیا۔ تے میں جیہڑا نا گنا چھل کے تے گنا پیا کھانا۔ جنھے جنھے کھانا اے آ جاؤ۔ اجے تک تے اپنے کول کماد واہوا اے، جے تہاڈے ہوندیاں تک مک نہ گیا تے فیر ضرور کھواں گے۔ چیک کرو، کٹیاں وی پٹھے پئیاں کھاندیاں نیں۔ باقی جیہڑا نا کم شم مک گیا تے ہن مجھاں بنھنے والا کم رہ گیا تے باقی ولاگ واہوا ہو گیا۔ تے جیہڑا نا باقی ملاں تہانوں کل، تے ہن ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگیا، ایہنوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند ہے تاں تہاڈی مہربانی کر چھڈیو۔ جیہڑی کوئی غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔